یا ایھا الناس اتقوا ربکم، اے انسانوں اپنے رب تو ڈرو، رب تو ڈرو، اپنے رب تو ڈرو۔ اگو قیامت آ رہی نے، ان زلزلۃ الساعۃ شیء عظیم، یہ قیامت ایک بھوچاڑ ہے، بھوچاڑ۔ تے جتھے بھوچاڑ سخت آ جاوے اوتھے سارے شہر دے شہر جڑے ختم، جتھے گھنا بھوچاڑ آ جاوے اوتھے شہراں دے شہر ختم۔ اس بھوچاڑ دے اگے کوئی مکان نہیں رک سکدا، رہ سکدا۔ تو قیامت ایک بھوچاڑ ہے، وہ آ رہا تھوڑے سامنے، اوندا انتظام کرو۔ اوندا انتظام ہے میرا ڈر، میتھوں ڈر جاؤ۔ وہ اجے آدھی ہے، اجے آ بھوچاڑ ہے، اجے قیامت قیامت ہے۔ یوم ترونہا، جس وہ شروع ہو جاسی، چل جاسی کہ تسی انہوں ویکھ لئی سو چل گیا کام۔ تذہل کل مرضعۃ عما ارضعت، معصوم بچے نو جڑی دودھ چگھیندی ہے انہوں یاد ہی نہ رہ جاسی، میں ماں تے میرا بچہ معصوم تے میں تے دودھ چگھیندی آ، وہ کدے گیا ویکھا، وہ بھول جاسی، تذہلو وسر جاسی۔ تو جس کام دے وچ ماں تو معصوم بچہ دودھ پیندا وسر جاوے، ماں تے ایڈی تکلیف چل جاوے تو کیڈی کی تکلیف ہو سی۔ اللہ تا ہدایت کرن دے واسطے ایہو جی مثالاں دتیاں، مسئلے دسے، وہ جی آ گیا تے اس انتظام نہ کیتا تو اس دیاڑے کی کرے سی، اس دیاڑے مینوں گالی کٹ سی، گلے کر سی، اس دیاڑے آکھنا ربا جی آئی دے کہ تیرے کول عذاب آن تو اطلاع دے میاں، سانو پتے دے میاں، مسئلے دسیا، بھائی میرے کو دے تے عذاب جائنے وڈے، آج بچان دی کرو تو اسی بچ جان دے۔ اس واسطے اللہ تعالیٰ موڑی اطلاع گل چھڈیاں تو انہاں لفظاں دے وچ بھائی جو قرآن مسئلہ دسے وہ مسئلہ پکا پکا پکا، ذالک الکتاب لا ریب فیہ، یہ کتاب ان دے وچ ایسا ایک ذرے تک کو مسئلہ نہیں جن دے وچ ذرہ شاک کر، پکا مسئلہ۔ تے سارے واسطے حکم ہے عمل صالح پلے باندھ کے میرے پیش ہو، جڑا عمل کر سے یہ عملوں دا جہان ہے، یہ عملوں دا جہان ہے، جڑا کوئی عمل میرے پیش کر سی ترا شرطاں یہ پوریاں ہوئیاں قبول ہے، یہ وچوں شرطاں کئی کمزور ہو گئیاں رہ گئیاں اس عمل دے حساب دے تو عمل بے منظور، وہ عمل بے منظور۔ تو میرا ضروری ہے ساڈے واسطے جڑا کام کرے عمل نیک کرے، نماز روزہ حج زکات فلان فلانا، تے شرط ہے شرط ہے شرط ہے، او اس پارو کر تو راضی ہو تو راضی ہو تو راضی ہو،
اے تیرے راضی کرن واسطے کر رہا ہوں تو آپ آخیا مینو راضی کرنا ہی تو آئے عمل کر میں تیرے اتنے خوش ہو جس تو میں یہ کام پہ کرنا یا اللہ تیرے راضی کرن واسطے یہ عمل دی نیت مٹھ دے وچ آ گئے یہ نیت تو عمل نماز ہوگی روزہ ہو گیا حج ہوگی زکات کہ جے اے نہیں بس تو راضی ہونا کہ نہیں رہا سانو کوئی پرواہ نہیں تو سارا عمل برباد جو کام کرے نکا کے وڈا نیکی جڑی بلکہ اللہ دے پیش کرنی ہے یہ شرط ہے میرے راضی کرن واسطے جڑائے کے نہیں عمل کری دوئی شرط یہ ہے کر عمل کر نیت اگاں دی رکھ نیت اگاں دی رکھ اللہ دے پیش ہونا اٹھیونا ہے ساتھ دوزہ کھڑ انہاں تو ٹپ کے اگاں بہشت جانا ہے گھر اوتھے ہے یا اللہ اس دیہڑے اے کام مینوں کم آوے اے میرا عمل اے میں اگاں واسطے پہ کرنا انما الاعمال بالنیات نیت کر عملہ دی جس نیت کر سے ان سے نیت پھاڑ جس تے ضروری ہے جو نیکی کرو نکی کے وڈی تا آخرت واسطے قیامت واسطے یا اللہ قیامت والے دیہاڑے میں تیرے کو گنا لینی میرے تا میرا یہ تیرے کو امارا دا عمل ہے دوئی گل یہ ضروری ہے پاڑی آئی اللہ راضی ہو جا دوئی میری آخرت دی جڑائی خرچی ہے تریا براؤ یہ ہے جڑا کام کریں او کام شریعت پوچھ او شریعت پوچھ قرآن تو حدیث تو پوچھ میں عمل صالح کروں گا ان دا نمونہ ان دا طریقہ یہ کمیں کرنا تو جی میں شریعت اونج وضو کر جی میں شریعت کہ اونج نماز پڑھ جی میں شریعت کہ زکات دے جی میں شریعت کہ حج کر جی او اس طریقے دے جڑا شریعت مقررہ کیتا اس نیکی دا اس طریقے تے نمونے تے او نمونہ اس نمونے دا عمل کر کے اللہ دے پیش کے موڑ تے تے جے تو وہ نیکی سمجھے رکھے تے نمونہ ہوندا او نہ رہ جاوے نمونہ بدل جاوے جڑا اسلام نمونہ دسیا نیکی دا وہ نہ رہ جاوے وہ ہور اس نمونے دا عمل ہو جاوے تو او بے منظور وہ کھا جلا کے نہیں سباب تو کھا لے ومن یبتغی غیر الاسلام دینا ومن یبتغی غیر الاسلام دینا فلن یقبل جڑا دین اسلام دے نمونے تے عمل نہ ہوئے گا او بے منظور قیامت والے دن پچھتاوے تو ساڈے واسطے براؤ جڑا اللہ دے پیغمبر دے پاڑے لفظ ہوندے آن مسئلہ قرآن دا نمونہ بنا کے دسیا پیغمبر دا تے اسلامی کام ہوئے وہ عمل ہے
اس واسطے نال آیا وشر الامور محدثاتها، جہان دے اتے نقصان دیون والے کئی کام ہیں، انسان دا نقصان کرن والے دنیا دے اتے کتنے کام ہیں، وہ کام کرے تو نقصان ہو جاتا ہے، تو سارا نقصان کما آلیاں تو برے تو بھی برا کام، برے تو برا بھی کام انسان دے حق کے جیڑا اس شریعت دے وچ بیڑا تراڑ جائے، شریعت دے کماں دے وچ کم او آ جاوے جیڑا شریعت نہیں دسیا تے اولے پہلے دا بنیا بنایا وچ آ جاوے، انہوں آندن بدعت۔ وشر الامور محدثاتها، قیامت والے دیہاڑے اللہ دا پیغمبر حوض کوثر دیویسی نبی دے امت دے بندے بدتی او پیش حسن حوض کوثر دے پیوان واسطے پر چیک لیس، تو اللہ دا پیغمبر رکھے سی اے میری امت ہے، نشانیاں میری امت دیا، آمان دیو پیوان دیو نہ چکو، تو فرشتے جواب دے سین اللہ سانو مقررہ کیتا بھائی پیغمبر دے حوض کوثر تو بدتی تو پانی نہیں پینا دینا، باویں ان دی امت، باویں ان دی امت ہے، بدعت والے نو پانی نہیں پیمن دینا، یہ بدتی لوگ ہیں نبی دی امت دے بندے، اس واسطے سانو اللہ مقررہ کیتا۔ تو بھراؤ یہ بدعت کتنا برا کام ہے، جو قیامت والے دیہاڑے حوض کوثر تو بند کیتے گئے، روکے گئے، بحث تاجے کدائی رہ گیا گا، تو یہ کما تو بچانا عملہ نو ضروری ہے بھراؤ، یہ نشانی ہوئے نشانی تا ہزارہ شہین دے وچ نشانی اکھے سی آئے میں تیری ہاں، ہزارہ کروڑا شہین پہیاں میں اپنی شائع ہکے نمونے دیا دے وچوں او نشانی نتار کے دسی آئے میں تیری شائع ہاں چاہ مینوں، ہزارہ وچوں بندہ چاہ سکتا ہے نشانی دے حساب میں، تے جے نشانی کائی نہ ہوئے کہ دوئیں کے ترائے ہومن گنتری دے وچ بسی شائیں اتھے بھی شک کے پتہ نہیں آئے کہ آئے، جد نشانی جو کائی نہیں تے ہکے نمونے دیان تو ویراؤ اتھے او شک ہی رہا، نشانی ہوئے تو ہزارہ ہی چوکے سی اور آجا آئے میں تیری شاہ، جے نشانی نہ ہوئے تو کوئی سیاپ ہی کائے نہیں باوے ہے کہ دو شہی ہوئے، اس واسطے بھراؤ نشانی عمل دی یہ ہونی ہے بھائی عمل نمونے شریعت دا ہے، اے نیکی میں کیتی ہے اے دا نمونہ شریعت آ دسیا میں اس نمونے دی یا اللہ کر کے تیرے پیش کیتی نیکی، تو بندے نو پتہ لگ گیا اللہ لے بھی لیش، تے جے جرائے کے نہیں تو نشانی کہاں دسنی ہے، نشانی دسنی ہے اللہ دے پیغمبر، یہ شریعت دی کتاب، یہ شریعت آکھنا آئے کام نیک، آئے کام نیک، آئے کام نیک،
آ کام برا، آ کام برا، آ کام برا شریعت کا کام، کما دا نہ کھیڑنا، آخنا ہے نیکی ہے تو نیکی ہو جن شریعت نیکی آخ وہ قبول ہے تو سارے واسطے گراؤ اتنے سارے عملہ دی جہان واسطے آئے ہوئے ہیں، عمل کر رہے ہیں، پر یہ دو ترائے گلاں ضروری ہیں سارے واسطے قیامت والے دن اللہ دی کچہری دے وچ اللہ دے پیش کرن عمل آپ اللہ کچہری لانی آپ تے عمل ویکھنے تے عملاں تے جڑا کہ نہیں سجے ہاتھ عمل نامہ کھبے ہاتھ عمل نامہ یہ پکڑائے جانے یوم تبجز وجوہن و تسود وجوہ قیامت والا دے اے نبی اللہ دے اٹھی سی خلقات نیکاں دے منہ جڑے ہیں کہ نہیں چمکا مار دے اس دے چمکدا جویں چند چمکدا چودی دی دا ان چہرے چمکدے اس تے جڑے ساڈے بار خلاف ہیں بریاں کماں والے انہاں دے چہرے کٹ کالے اس جویں رات کالی دا ٹکڑا کٹ کے اندے منہ دے اتے مڑیا تو سارے واسطے براؤ ضروری ہے جنہیں روزہ رکھیا ہے یہ اللہ قبول کرے پر شرط ہے انکار تیرے روزے دے وچ واٹا گھاٹا ہوندا رہیا ساڈے حق وچ روزے دا نقص ہو گیا خامی پائی جاندی کوئی زبان وہ بلارا بول گئی کانوں بلارا سن گیا کوئی ہاتھ پیر وہ کام کر گئے جڑے روزے دا نقصان کر گئے اس نقصان نو دور کرن واسطے آ جڑا فطرانہ ہے اے اللہ فرض کر چھڈیا ہر امیر تے فرض اے فطرانہ روزے داراں نو ہر نکے وڈے اتنے جس رکھیا جس نہیں رکھیا جس عذر نال بھی چھڈیا رات دا معصوم بچہ جمیا آیا ان دے اتنے فرض بیمار تے فرض بڈھے تے فرض رکھن والے روزے تے فرض جس نہیں رکھیا ان دے اتنے بھی فطرانہ فرض ایک ٹوپا ساڈے حساب دا کڑک دا ایک ٹوپ جے تا جوار ہی کھاندا ہے تو جوار دے جے باجرا کھاندا باجرا تے جے عام کڑک کھاندا ہے تو مڑ کڑک دے کنا ملکاں دے وچ آپا خوراکاں ہوندیاں وہ خوراک جڑی ہے کہ نہیں جڑی عام انہاں دی خوراک ہوندی چ دے وچ پر سارے علاقے دے وچ کڑا کے دے رات ہر امیر غریب کڑا کھا رہے اس واسطے کڑک دا ٹوپا اتنے ترائے چھٹا کی جڑا کہ نہیں 18 سیرا ٹوپا 40 چھٹاک دی ٹوپا ہوندا تے 11 چھٹاکا 3 چھٹاکا اتنے دینیا پاؤں تو ہر آدمی یہ 5 گھر دے ہیں نکے وڈے امیر ہیں غریب ہیں پن کے کھاندے تد بھی فرق وہ جڑا پن لے پر روزے جڑا کفارہ ہے موڑے دیوے غریب بندے نو دیوے تا جو جڑا روزے 3 روزے اے خوب کرنے نے اللہ تعالیٰ اونوں جڑا دھوندا نکاس صاف تے پاک قبولیت دی حساب وچ لے آوندا اوندا ویلا اینا نفلاں پڑھن تو اگے آہا جڑا کہ نہیں تے جڑا نہیں دے سکیا
انجانا تو وہ جڑا کہ نہیں اللہ تو معافی مانگ لے، شاید قبول کر لے، شاید قبول کر لے، مہربان آکھے یا اللہ معافی دے، میں تو پتہ کوئی نہیں آ بھائی نفلا تو اگے دینا ہے، عید تو اگے دینا ہے، تے میں تو غلطی ہوئی تے میں ہون پیا دینا دے آج عید دا دے ہے ایک رانا وہ جڑا فطرانہ دینا آج عید دا دے شام تائیں خیرات نو عید دی خیرات، اے اللہ دا دے عید دا شام تائیں خیرات خیرات خیرات۔ نبی صاحب نماز پڑھ کے خطبہ دے کے ہٹے پیچھے، عورتیں کوڑا کھڑے، نبی صاحب نے فرمایا صدقہ کیتا کرو، صدقہ کیتا کرو، صدقہ کیتا کرو، مینو کدے کدے اللہ دوزخ کھیندا ہے، اس دوزخ دے وچ جڑیاں کہ نہیں عورتاں گھنیاں ہوندیاں مرد تھوڑے، تے تسی صدقہ دیو اللہ دی تے اللہ تعالیٰ تانوں دوزخ تو بچاوے گا، صدقہ دیتا کرو۔ انہاں مائیاں موڑ کسے چھلا، کسے واڑی، کسے کائی ٹوم انہاں حضرت بلال دی جڑی جھوڑی بھر دیتی، تو ساڈے واسطے براؤ ضروری ہے، اے دے خراج دا توڑ شام تائیں جڑا خراج کرے وہ خراج کرے، مڑ کا آونا 50,000 سال آئے دے ایتھے کھڑیا رہنا نہ آئیدے نہ آئیدے، مڑ کے تریاں تے آگ دیاں لاٹاں تے جڑے نیک لوگ اللہ دے کام کرن والے عرش دے سجے بہشت آیا ہویا 50,000 سال تک خوراک پوشاک نیکاں نو پئی مل سی، سجے عرش دے ہے بہشت آیا ہویا، کچہری چلی ہوئی ہے 50,000 سال تک خوراکاں پوشاکاں مسلمانوں نو اللہ دیتی جس، جیسے کچہری چائیں گئی بند ہو گئی، آؤ دوست کی آؤ بہشت سی، اور وہ ستا چلا گیا، چانن چلا گیا، انھیر گپ گھیر، میدان خالی کرو، پل سرات تے چڑھو، جڑا ٹپ گیا، جڑا ڈگ پیا فرشتے میدان خالی کرا لے سے تے پل سرات دے اللہ جانا مڑ جڑائے کہ نہیں انھیر تے وہ پل سرات واڑو پتلی تے کالی اگ لاٹا مارے تے پد خبرے کتنی لمان اللہ ہی جانے، پر جے آپ کوشش کریے تو اللہ دا وعدہ ہے میں اتھے امداد کرانگا اپنے بندیاں دی۔ تو حضرت فرمایا وہ بندے بھی ہیں میری امت دے وچ جنہاں نو اللہ آکھنا اے نو حساب ہی کوئی نہ ایویں بہشت چلا جا، ایندا میں حساب ہی نہیں لیندا، وین حسابوں بہشت تے جانا۔ اصحابی بھاج کے کٹھیا یا رسول اللہ دعا کریا مینو اللہ وہ نہ چو کرے، حضرت نے فرمایا یا اللہ اس غریب نو نہ چو کرے، ان دی ریس نال دعا اٹھی کھڑیا، اور نبی صاحب نو جڑا کہ نہیں معلوم ہویا بھائی اے جی میں ایویں آکھی جاواں تے ہر کوئی اٹھی کھڑو سی، یہ ٹھیک نہیں۔ نبی صاحب نے آخیا بھائی خوش بھی رہے ناراض بھی نہ ہوئے، یہ جڑا دعا جس مینو آخیا مینو بھی اللہ وہ نہ چکر۔ تو حضرت نے فرمایا بھائی اگلا تک تو مہار رہ گئے،
جے تو مورے چاہن دے تو اسی اللہ نو چاہن دے تو ساڈے واسطے براؤ طبیعت پوچھ بندیا طبیعت پوچھ روزے رمضان تو اگے طبیعت کیویں آئی تے ہن کیویں اگلے جہان تے اللہ دے حساب تے دوزخاں تے بہشتاں دے حساب وچ کی حال ہے دل پتھر رہی فویل للقاسیۃ قلوبہم من ذکر اللہ وہ لوگ جڑے جنہاں دے دل پتھر ہو گئے میرے مسئلے نو سن کے انہاں دے واسطے دوزخ ہے تے بندے آپ دا دھیان کر دھیاں پتراں دا دھیان کر اسی جڑا سارا ٹبورا ہے اللہ دے بندے بن گئے ہیں اپنا بھلا کر لیا ہے کہ نہیں اویں رہے نہیں تو اجے دی ہے اللہ تو معافی منگے کہ جنہاں نو اللہ نصیب کیتے وہ دوہریاں دعائیں منگے یا اللہ قبول یا اللہ قبول یا اللہ قبول تو آج دی رات براؤ کوشش کرو اللہ دے پیغمبر سارا رمضان جڑا ہے کہ نہیں جبرائیل دے نال دور قرآن تے جدوں فوت ہوندے نے اس رمضان وچ دوئیں واری ختم کیتا جبرائیل دے نال قرآن سنانا انہاں دیاں دے وچ رمضان دا قرآن دا اے جوڑ دے رات قرآن پڑھو تے روزے رکھو نبی صاحب نے فرمایا روزے دار واسطے دو خوشیاں ایک چھڈن لگیا خوشی تے ایک جس دیاڑے اللہ دے پیش ہوسی آدم نو کہستے نے اللہ نو آکھ حساب شروع کر وہ کہستی اللہ غصے میری طاقت ہی نہیں پیش ہوان تسی آکھو نو کہسی دروئے ابراہیم انکار موسیٰ انکار عیسیٰ انکار میرے کوڑ اسے میں موڑ اللہ نو کہستا یا اللہ جنہاں نیکی کیتی چھو دے وہ بھی تنگی دے بیچن انہاں تو حساب لو جو انہوں معافی ہو جاوے چھو دیا نو کمائی کیتی ہوئے تو میں نے حکم ہو سی چنگا کرنے آئے ارادہ ہے سادہ ایسے واسطے کچاری شروع کی تھی کہ میں سوال کران دے واسطے جیسے اللہ دے پیش ہو سا مورے تا 7 دہاڑے سجدہ کی تھی بندے دے چھڑاون دے واسطے دوست کو ٹپاون دے واسطے حساب آسان ہو جاوے بندے دا وہ نبی صاحب سفارش کریں گے دوئے تو ہو گئے پیغمبر انکاری تے نبی صاحب نے فرمایا میں 7 دیہاں دا کٹھا سجدہ ایکو لے جاس کیدے کام میں بھرا ستی آیا گزارنا اللہ مہینیاں تائیں آکھے تو محنت کر وہ دے تیرے آ رہن ماں تو پچھا بھول جاسی جڑی ہے کہ نہیں کوئی ایسی مادی جڑی ہے بچے دے پیٹ جڑا ہے وہ اوویں قائم رہے پیٹ دے وچ او مادی کیڑی ایدو قیامت آ جاوے مچ کے گاہ کے کئی چیز اون دے پیٹ وچ بچہ قائم رہے وہ ترو نہ پوے وہ گر نہ جاوے ہوے قیامت تو اللہ کیڑیاں مثالاں دیندا بھرا تے اللہ نو کیدے آ رہن بندے نو پیدا کیتا کدائیں عذاب دے وچ نہ آ جاوے ہر بندے دا گھر ایک بہشت ایک گھر دوزخ وچ فرعون دا وی نمرود دا وی ہر کافر دا وی مسلمان دا وی ایک گھر بہشت ایک گھر دوزخ وچ تے جسے مرن لگا جڑا پکا کرنا آیا وہ پکا تو کیتا تے جڑا ہے کہ نہیں کٹنا ہویا وہ کٹ چھڈیا
کافراں دا عدلا کٹی گیا، عدلا پکا ہو گیا، مومناں دا عدلا کٹی گیا، عدلا پکا ہو گیا۔ تے وڈڑ کام میں اللہ دی نظر ان تا پتہ ہے نا، باگو دی آ رہے ہیں تے انسان تا پتہ ہے کل پیدا ہویا بلکہ مر جانے، اینو کی پتہ ساڈے ورتاریاں دا۔ اس واسطے اس کتاب گلی تو اس کتاب نو قائم رکھنا ہر امتی دی اتے فروز، ہر امتی اتے۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنت۔ اے مومن، تیرا میرا سودا، تیرا مال، تیری جان، اے میرا باعث تیرا، میرے باعث تے میرا دخل کوئی نہ، تیری مال جان ان دے اتے تیرا دخل کوئی۔ اے سودا پکا تے میرے بڑے رشتہ وڈی کتاب پکیا وعدے آئی دے وچ لکھی چکا فی القرآن، فی التوراۃ والانجیل والقرآن۔ اے میرا وعدہ قرآن دا، میرا وعدہ انجیل دا، میرا وعدہ تورات دا، اے پکا وعدہ تے سودا قیمتی تیرے حق۔ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ۔ خوش ہو جاؤ، اے میری جماعت خوش ہو جاؤ۔ اے نبی اللہ دے سنا دے میرے بندیاں نو، اولئک حزبی، اے میری جماعت، اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت۔ اللہ دے بن جاؤ، جتنا طاقت ہے اتنا بن جاؤ۔ مڑ اللہ دے پیش ہویا جتھے پیغمبر نہیں پہ پیش ہوندے۔ حضرت فرمایا جی کو روزہ وہ کیسے مینو اگا اللہ لے جان دیو، میں تو جاندیا کرسی دی جانی، میرا تو آ ویکھ میرے کو روزہ ہے کہ تو جس لے اگلے دیکھا روزہ ہی میرے کو نہ کہ آ کرسی تیرے بعد۔ جہے حاکمان دے آن جاون والے بندے ہیں انہوں نے پتہ ہوندا ہے حاکم دے پیش ہویا وہ بھی تو ہے نا جنہوں فائدہ ہوگا، تو ان دے آس پاس والے بھی چلن والے وکیل والے پہلے تے مڑ انہاں حاکمان دے کول وہ جنوں پیان داج نو فائدہ دینا وہ بھی پیش ہویا کھڑا تے وہ بھی ہیں جہے کول کرسیاں تے بیٹھے ہوئے۔ تو قیامت والے دیہاڑے کیڑا ڈر ہونا ڈر اللہ دی کچہری دا حساب دا۔ پر روزے والے دے کو روزہ اسی تو وہ کسی مینو اگا جاوان دے مینو جلائے کہ نہیں، اللہ کرسی دینی وعدہ تو سارے واسطے آج دینے تے شیطان خبیث اے مگر لگا ہویا ہے، مہلت منگی ہوئی ہے، یہ کافر بے ایمان دشمن انسان دا۔ اس بابے آدم نو نہ سجدہ کیتا وڈا بنیا، یہ ہویا کھاکی تے میں نور ناری، میں اینو سجدہ کرا۔ اللہ کہ جا تیرے اتے قیامت تک لانا۔ اس بے ایمان انجنا کیا معافی چدے میں ہون سجدہ کر، ایسا کیا مینو مولا دے مرن نہ دیویں قیامت تائیں۔ کی کروں اس عمر نو میں انہوں بے ایمان کر کے نال دوزے کلائی جاسا۔ تو بھراؤ شیطان والے کام نہ کرو، اے بے ایمان بریائی کرائندہ ہے تے خوشی کرائندہ، آندہ میں کیڑا کام سونا کیتا، کردہ برا کام دوزہ کھاڑا اللہ دی ویر آڑا تے انہوں آندہ تیرے جدہ ہائی کوئی تو بے ایمان ویری ہویا، اندہ کیوں بنی ہے اپنا نقصان اللہ دا بھی ناراضگی۔ سادے واسطے دے رات اللہ تعالیٰ سادے روزے قبول کرے، اے جڑی عید قبول کرے، فطرانے قبول کرے، جو کسی میں آنند کیتی قبول کرے تے قیامت والے دیہاڑے نکے وڈے نو نصیب کر کے جلائے کہ نہیں بحث پڑھائے تے اپنا گواہ نصیب کر۔
الحمدللہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدي لولا ان هدانا اللہ لقد جاءت رسل ربنا بالحق اللهم صل على محمد دعا خطبہ دے نہیں وازواج امہات المؤمنین وذریاتہ مولوی محمد حسین شیخ پوری دے حق وچ کما صلیت علی ابراہیم انک حمید مجید اور بھی اللهم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید یا اللہ مسلمانہ دی مشکل حال یا اللہ مسلمانہ شہدیاں غریباں دیا مشکل حال یا اللہ مسلمانہ دیا مشکل حال مرادہ پوریاں یا اللہ مرادہ پوریاں تریا جہان یا اللہ تریا جہان دیا یا اللہ تریا جہان تیرے رب بنا تے اسی راضی رضینا باللہ ربان یا اللہ تیرے رب بنا تے اسی راضی تو ساڈا رب اسی تیرے رب بنا تے راضی یا اللہ تیرا جڑا دین ہے وہ دین اسلام گلیا سانو قبول سانو منظور سانو قبول قبل اسلام دینا تیرا تو دین گلیا وہ سانو منظور ساتھی ہاں یا اللہ اسی تیرے دین گلے اسلام تے راضی رب محمد رسول النبیان کہ تو ہے پیغمبران دی وچوں اخیری جڑا اخیری پیغمبر گلیا اپنا محمد اون دے پیغمبری جیوان تے اون دے پیغمبر بنان تے اسی راضی اسی یہودیاں طرح اون دی پیغمبری تے نہیں راضی نہ یار اے یہود موسیٰ دی امت ساڈے پیغمبر بنان تے ناراض عیسیٰ دی امت ناراض پہلے دینہ آڑے سارے ناراض ہاں محمد نو کیوں پیغمبری چاہیے اسی راضی رضینا باللہ ربان وبالاسلام دینا وبمحمد رسولا نبیا تقبل منا یا اللہ بیماریاں دور تیرے اگے کی مشکل ہے یا اللہ صحت کوئی تیرا کام کر رہی سی یا اللہ بیماراں نو صحت یا اللہ بیماراں نو صحت یا اللہ غریباں بیماراں نو صحت اے غریب خلقت بھوکی مردی یا اللہ ٹکڑا دے رزق دے شوجیاں نو تیرے خزانے عام یا اللہ اپنے دینداراں نو مسلماناں نو شوجیاں نو ٹکڑا دے رجباں یا اللہ رزق فراخ کر اس جہان دیا مشکلات دوران دے جہان دیا مشکلات یا اللہ اگلے جہان دیا مشکلات یا اللہ اتنا عذاب ہے تریا جہان اساں غریباں تو معافی اساں غریباں نو ہر عذاب تو ہر گناہ معاف جیندیاں دا مویاں دا کل گناہ معاف کل عذاب معاف یا اللہ ہر عذاب تو ریاض معافی تیرے اگے کوئی مشکل نہیں یا اللہ اگلا جڑا ہے رمضان آنا انہوں حیاتی کے قائم رکھے انہوں وہ بھی نصیب کریں اپنی رضامندی دے عمل نصیب اپنی جماعت داخل کر اپنی یا اللہ جماعت داخلہ نصیب کر سانو منظور تیری جماعت داخل ہونا سانو منظور لوکاں طرح ہندو سکھ چوڑا ماتم انگریز یہودی اسی ہونا تو بیزار یا اللہ تیرے آکھے موجب تیرا دین منیا تینو منیا تیرے پیغمبر نو منیا کل نکے بڑے نو من احییت منا فاحی علی السلام
ومن توفیتہ منا فتوفہ علی الایمان. جڑا تیرے پیغمبر تیرے کو سوال کیتا ان دے اصحابہ 11 مجلسیاں جڑا سوال کیتا او یا اللہ ساڈے سوال ہیں تیری درگاہ دے اگے قبول کری. جنہ جنہ چیزاں تو انہاں پناہ منگیاں یا اللہ سانو ہی پناہ دے. نیک کر کے ماری نیک کر کے ماری نیک کر کے ماری خاتمے بخیر نال ماری خاتمے بخیر نال ماری. اللہم اجعل کلمتک ہی العلیٰ اللہم اجعل کلمتک ہی العلیٰ واجعل کلمت الذین کفروا السفلی. اللہم مزق اعداء الاسلام کل ممزق اللہم مزق اعداء الاسلام کل ممزق واجعلہم الاحادیث واجعلہم الاحادیث. بھائی بستی نیک ہو جاؤ بھائی بستی نیک ہو جاؤ بھائی بستی نیک ہو جاؤ نیک کام کرو. اے شرارت نت کائے نہیں رانی دنیا تے. بستی نو بریا نہ کرو بستی نو بریا نہ کرو. کنا بستیاں تے اللہ ناراض ہو جاندا ہے انہاں دا ریو کی بند کر لیندا ہے عذاباں پھسا دیندا غیراں دی متاسی چ دیندا ہے. وہ لتر مار مار کے انہاں دیاں جنڈیاں جڑیاں اڑا دیندا. اللہ تو ڈر جاؤ. اللہ کسی قوم نو گالے کر دیسے تے پے روسو تے اولاداں نو بھی نہ پھا جاؤ. نیک ہو جاؤ وسطی والیو نیک ہو جاؤ. جس کسی دا دھی پت برا کرتا ہے وہ ماپے بند کریں وہ ماپے آکھیں وہ تو دوزخ نوں جا رہا ہے تسی کول ویندے پے نے تے مڑ تسی بچا لیسو وراؤ. بستی دے وچ جڑا کہ نہیں شرارت نہ کرو. بستی شرارت مت نہیں آن الٹا کام چل جاوے. جو اللہ تعالیٰ وہ جڑے شہدے درخواست عملاں دی نیکاں دی کر دین تے انہاں نوں رکاوٹ پیدا ہو جاندی ہے. انہاں دی اللہ سن کے تے وہ شریراں دی شرارت آپ ہی بند کر دے. اس واسطے ساڈے واسطے ضروری ہے کئی بستی تجربہ جا ویکھو کہ اندروں دے جڑے پنڈاں دے پنڈ شہراں دے شہر علاقے دے علاقے کافر. روس سارا ہی کافر امریکہ سارا ہی کافر. تے چڑے 4 دیواراں تھوڑا کائے کئی بستی نیک کام کر کے انہوں راضی کرو. جی انج نہ ہوئے جو آکھے سارا ہی ہون کے نہیں کرنا بلا تے سارے دا ختم کرو. نہ روس کے مندن نہ امریکہ مندا نہ برطانیہ مندا نہ اندرو مندی نہ اولا بے ایمان مندا نہ پہلا بے ایمان. اس واسطے بند کرو بس کرو دنیا دی نہ میرا انج نہ کرو. نیک ہو جاؤ نیک ہو جاؤ. اللہ ساڈا بھی بھلا کرسی تہاڈا بھی بھلا کرسی. نکے نو وڈے نو اللہ تعالیٰ نال نبی دے رلا کے بہشت نصیب کرے. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وآلہ وصحبہ وآل بیتہ وذریتہ امتی اجمعین آمین برحمتک یا ارحم الراحمین. یہ خطبہ میاں صاحب دا محمد زکریا نے بھریا. میاں صاحب نے یہ خطبہ عید الفطر دا اتوار والے دن 26 ستمبر سن 1976 عیسوی مطابق پالی شوال سن 1396 ہجری نو دتا. یہ چند 29 دا ویکھیا عید 8:10 تے شروع ہوئی 9:05 تے ختم ہوئی. 5 منٹ نماز تے لگے خطبے تے 50 منٹ لگے. نماز خطبہ دونوں دا سارا وقت 1 گھنٹہ 15 منٹ لگے.